والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد مبارک وسلم. کوئی بھی چپ نہ رہے، سب پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا مکین قلوب المؤمنین وعلی آلک واصحابک یا سیدی یا جد الحسن والحسین. صدر محفل پیر طریقت رہبر شریعت علمی روحانی شخصیت اور اس علاقے دے سر تے ٹھنڈی چھاں جناب قبلہ پیر سید شاہ حسین شاہ صاحب دامت برکاتہ العالیہ بلبل باغ نبوت دے چمرستان زہرہ دے پھول صاحبزادہ سید کمال شاہ صاحب زیدہ مجدہو. مکرم حاضرین، محترم سامعین، برادران دین، امت بہترین، اج دی پاکیزہ محفل دو حوالے ہیں. پہلا حوالہ ذکر امام حسین اور دوسرا دو خوش نصیب بچے آنے جنہاں نے الحمدللہ کے بناس تک پورا قرآن عزیزم حافظ محمد فاروق صاحب کو پڑھے. میں انہاں بچیاں نو، انہاں دے استاد نو اور انہاں بچیاں دے والدین نو دل دی گہرائیاں نال مبارک پیش کرتا. تسا ہوڑی سبحان اللہ کی کوئی تھوڑی نعمت میرے تو قبل ساڑھے اس علاقہ دے نام بر نکی شاعر اہل سنت مخلصی فی اللہ جناب محترم محمد اسد طاہر صاحب نے نقابت کی تھی، تلاوت ہوئی. نام بر عظیم ثنا خان حضرات نے حضور دی بارگاہ وچ نعتاں پڑھی. کچھ وقت واسطے میں بھی حاضر ہوں، وقت کافی ہو گیا ہے. میں پتر محمد فاروق کا کیا 11 بجے تیرا بیان ہونا، ہوں 12 دے قریب ٹائم ہو گیا.
میں بڑی محبت نال اور بڑے خلوص نال اپنی نوکری پیش کرنی ہے، میں شکوہ نہیں پہ کرتا. میری گزارش یہ ہے کہ تسا پوری توجہ نال بیٹھ کے میری گل سننی. 12 بجے تو بعد نیندر زیادہ آمن لگ پڑی کہ ساڑی بھی رات دن ڈیوٹی ہے. سونے دی مہربانی جنہ اے ڈیوٹی لائی ہوئی ہے، انہاں دی مہربانی کرم انہاں دا جنہ اپنی نوکری وچ توانو تے مینوں قبول فرمایا. تے میں بلا تمہید بات شروع کرن لگا کہ اہل بیت دی محبت وچ گزرن والی گھڑی دا مقام کی ہے. جڑے تسی محفل وچ آئے بیٹھی ہو یا 10 محرم نو قبلہ شاہ جی ایڈا وڈا پروگرام کراونا ہے، تسا لنگر پکائے، تسا ساؤنڈ منگائے، تسا ایڈا سونا سٹیج لایا، یہ تو تمہیں فائدہ کیا؟ بعض لوگ وہ نہیں جی یہ تو رسم ہو جائے، تسی یہ پیسے کی نہیں ہوردے لا لو. تو میں دسنا چاہنا ابتدائی حدیث وچ کہ اے جڑا آل رسول دے پیار وچ وقت گزردا ہے، اس وقت دی شان کے لیے حضور دا صحابی ہے حضرت عبداللہ ابن مسعود جلیل القدر صحابی، امت دا فقیہ ہے. اگلی گل جے دھیان کرسو تے تھوڑا کلیجہ ٹھرسی. شاہ جی قبلہ اے ایڈا نبی پاک دا پیارا صحابی ہے کہ صبح دے ویلے وضو واسطے پانی بھی پیش کرتا تے مسواک بھی پیش کرتا. ایدہ لقب صاحب السواک والنعلین، سونے دی مسواک بھی رکھنی تے سونے دا جوڑا بھی چونا. اگلی گل بھی کر چھڑا تھوڑا او دے نال بھی ایمان تازہ سی. کسے نو اجازت نہ بغیر اجازت حضور دے گھر ساڑھے واسطے بھی حکم ہے، کسے دے گھر جاؤ وہ اکڑ کھاؤ، حتیٰ کہ اپنے گھر بھی جاؤ تے دروازے نو دستک دے کے جاؤ. لیکن اس دے سائیں ایڈا مہربان آ، حضور فرمایا ہوا عبداللہ ابن مسعود تو بغیر اجازت تو یا گیا کر. ایڈا منظور ہے طریقہ انہاں دا یہ آ کہ جدوں حضور آندے آن نا مسجد تے حضور جوڑا مبارک لیندے آن، اس جوڑے تو اسی صدقے جڑے ہو ذرا بولو، اس جوڑے تو اسی قربان. حضور نے جوڑا لانا بھائی اسد صاحب اللہ تو انہوں برکت دے گئے تے حضرت عمر ایک پاسے کھڑے ہونا سجے پاسے تے حضرت عبداللہ ابن مسعود کھپے پاسے انہیں مسیطے کھڑے ہونا تے ادو حضور جوڑا لاؤنا تے ایدو حضرت عمر بھاج پاؤنا، ادو حضرت عبداللہ بھاج پاؤنا. کوشش ہی ہونی کہ او اکر میں پہلے جوڑا چوڑا ہے، او اکر میں پہلے جوڑا چوڑا حضور تے جوڑے نہ لیتا. تے آج تا مولوی کہیں فتویاں دے ہوندے، اللہ دی قسم نبی پاک دے جوڑے چاون واسطے مسیح تے حضرت عمر بھی بھجی ہوئے تے حضرت عبداللہ بھی بھجی ہوئے، پر حضرت عمر دا قادہ لمبا، توجہ قادہ لمبا تے حضرت جڑے عبداللہ ابن مسعود نے بالکل دبلے پتلے کمزور جے تے کاج بھی درمیان نہ. حضرت عمر اجے تک جھک دے پے ہوندے ہیں تے عبداللہ ابن مسعود جلدی جلدی چوڑا چال ہے. اگلا بھی کلیجہ ٹھرسی انج بٹن کھول کے نا اندر ان ایک جگہ بڑھائی ہو جا ایتھے او جوڑا رکھنا تے رکھ کے تے مڑ نماز پڑھنی شروع کر دینا. ہن اگلا جملہ تھوڑا کلیجہ ٹھرسی تے ہاں ٹھرسی. آج لوگ آدن صحابہ آل بیت نال گھٹ پیار کر دیان. ہن اے میں واقعہ سنایا حضرت عمر دا تے عبداللہ ابن مسعود دا، اے دو میں صحابی ہیں. ہن تسا مسجد وچ بیٹھ کے ایمان نال دسنا ہے جیڑے صحابہ نبی پاک دے قدماں نال لگن والی نالین نال ایڈا پیار کر دیان، او نبی دے موٹیاں تے بان والے حسنین نال ایڈا پیار
مجمع سونا ہے، مسجد بھی سونی ہے، ماشاءاللہ آیا دل خوش ہویا ورنہ کنہ دا مسجد سونے پودے بھی لگے ہون، بڑا سونا ماحول ہے تے اے سیر لامن والی سبحان اللہ مینوں نہیں چاہیے، منہ بولو تے ذرا زور نال آکھو سبحان اللہ۔ اللہ تہاڈا بھلا کرے۔ ہن فیصلہ تسا آپ کرنا، میں گل کر چھڈی سبحان اللہ۔ جیڑے نبی پاک دے قدماں نال لگن والی نالین نال ایڈا پیار کردے ن، او سونے حسنین نال کیڈا پیار کردے۔ اس واسطے ایک غیراں دیاں سازشاں ہیں کہ امت نو آپس وچ لڑاؤ، تے اساں غیراں نو خوش نہیں کرنا، اساں اپنے نبی تے خدا نو خوش کرنا۔ اچھا او اے تو سارا میں ذوق واسطے گل کر چھڈی، جڑی میں حدیث سنانا چاہتا او حدیث دی لفظ سن، حب آل محمد، میرے پر نظر کرے اللہ تہاڈا بھلا کرے، حب آل محمد صلی اللہ علیہ وسلم خیر من عبادت سنا۔ حدیث دے اے لفظ میں تواڈے سامنے پڑھن، حضرت عبداللہ ابن مسعود فرماندے کہ آل رسول دی صحبت وچ غلامی وچ ایک گھڑی گزارنا، آل رسول دے پیار وچ ایک گھڑی گزارنا پورے سال دی عبادت نالوں افضل بھی ہے تے اعلیٰ بھی۔ صحابی بھی کون ہے؟ عبداللہ، بولو ذرا، عبداللہ ابن مسعود۔ ایک گھڑی گزارن نال سال بھر بندہ عبادت کرے تے اس مرتبے تے نہیں پہنچدا جتھے ایک گھڑی دی غلامی نال بندہ پہنچ جا۔ جوانوں اللہ تھوڑیاں جوانیاں وچ برکت دے وے۔ میں صرف ایک مثال پیش کرنا، جنید بغدادی عبادت نال مقام نہیں پایا، ایک سیدزادے نال کشتی ہوئی تے جنید بغدادی بڑا نامی گرامی پہلوانا، تے سید آکھیا جنید میں پہلوان کوئی نہ، نبی دی آلہ نبی دی اولادہ، بچے ہن بھکھے تے بادشاہ اعلان کیتا ہے مینوں کشتی دا ول کوئی نہیں ہوتا، جان کے ٹھہ پو، میرا نانا بڑا کریم ہے، میرا دادا بڑا کریم ہے، جان کے ٹھہ پو، تیرا جانا کچھ نہیں، میرے بچے رج کے روٹی کھا لیں۔ جنیدہ کیا بڑے بڑے پلوانن اٹھایا ہے اور تو سید ہے، میں کوئی شمر کمینہ ہوں، میں کوئی ابن زیاد بے غیرت ہوں، میں کوئی خولی بے غیرت ہوں، میں بھامے گناہگار ہوں پر آل رسول تا حبدار ہوں، شاہ جی فکر نہ کرو۔ انج کشتی ہوئی تے جنید جان کے ڈھہ پیا تے اتے سید زادہ بہ گیا تے جے آنکھ کھولی تے سجے مصطفیٰ کھڑوتے ہیں، کھبے مرتضیٰ کھڑوتے ہیں، بابے تے نانے نے سید تے بابے تے نانے پر میں جنید ساڑی اولاد دی عزت کی تیئی جا پہلے پلوانہ دا بادشاہ ہیں اور تینوں فلیاں دا بادشاہ بنا چاہتا۔ تو آل رسول دی محبت ہے۔ میں پیشہ بھی ایک جگہ تے گل کر کے آیا ہوں تے پوری زندگی کردہ رہا گیا کہ اگر پوری زندگی ایک لت تے کھڑو کہ یا حسین آکھو، یا حسین اچھی آکھو، یا حسین اللہ کے آکھو، یا حسین نہیں پیاندہ انوی آکھو آکھ، یا ایک لت تے کھڑو کہ پوری زندگی یا حسین یا حسین یا حسین کرتے رویے تے اللہ دی قسم علی اصغر پاک دے گلے وچوں نکلن والے خون دے ایک قطرے دا سی بدلہ نہیں دے سکتے۔ اتنا احسان ہے آقا حسین دا اس کو۔
اتنا کرم ہے آقا حسین دا اس امت میں، یہ تیری میری دھی دی عزت محفوظ ہے، بہن دی عزت محفوظ ہے، ماں دی عزت محفوظ ہے جی۔ اے مسجداں وچ بانگاں پیاں ہوندیاں، اے تقریراں پیاں ہوندیاں، اے نعرے پہ لگ دین، اے کلمے پہ پڑھی دین، اے سارا کچھ ہے زہرا دے لال دی قربانی دا۔ اس واسطے آل رسول نال محبت دا پہلی حدیث میں بیان کی تھی، ایک حدیث اور تے پھر شہادت۔ دوسری حدیث ہے میرے آقا فرماندن حب اہل بیت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فی سبعۃ مواطن۔ حدیث تے بھی بولی جائے، شعر تے بولتی ہو، حدیث تے کیوں نہیں آتے؟ سبحان میرے آقا فرماندن کہ میری آل بیت دی محبت توانوں 7 جگہ تے فائدہ دے سی، 7 مقامات تے توانوں نفع دے سی۔ آل بیت نال محبت آقا کیڑی کیڑی جگہ؟ میرے آقا نے فرمایا عند الموت، عند الموت، میری آل دی محبت توانوں موت دے ویلے فائدہ دے سی گئی۔ جدو موت دا وقت قریب ہونا ہے توانوں میری آل آپ آ کے کرم کر سی، یا اتھے بیٹھ کے تواڈے تے توجہ کر سن گئے۔ موت دے ویلے آل رسول دی غلامی توانوں کم ہو سی گئی۔ میں ایک لاہور روڈ تے ملتان تو جڑا لاہور روڈ ہے اس روڈ تے ایک پنڈ چھانگا مانگا، میں چھانگے اج تو کئی سال پہلے تقریر کرن گیا، اتھے میں ایک ہمدمی بزرگ انہاں دی کتاب دیتی گئی، وہ کتاب لکھ دے بیان اجے مکمل نہ ہوئی، ادھی کتاب ہوئی تے انہاں نو مرض لگ گئی، اچانک بیمار ہوئے، ہسپتال پتر لے کے گئے، انہاں ہسپتال والے آکھیا انہاں نو گھر لے جاؤ، ٹائم انہاں دا مک گیا ہے، اے موت دے قریب نے۔ چند ساما دے مہمان نے پتر گھر لے کے آئے، پتر گھر لے کے آئے، ان بڑے پریشان، رات گزری ہے، صبح ہوئی ہے، پتر اپنے اپنے نوے کے رومن پہ، تے باپ آکھیا ہمدمی بزرگ فرمایا او بچیوں کیوں پریشان ہو، تھوڑے چہرے تے غمگینی کیوں ہے؟ انہاں کیا قبلہ قبلہ ڈاکٹر جواب دے چھڑی آئے، آپ فرمائے فکر نہ کرو، راتی اج راتی مینوں میرا سخی حسین خواب وچ ملے، مولا حسین خواب وچ ملے، تے انہاں فرمایا ہمدم کیوں پریشان ہے؟ آقا موت دا ڈر کوئی نہیں، قبر دی فکر کوئی نہیں، ساری زندگی تہاڈی غلامی کیتی ہے، تہاڈے نانے دی غلامی کیتی ہے، صرف تمنا ہے کہ تہاڈی شان وچ کتاب لکھ رہا اجے مکمل کوئی نہیں ہوئی، کدیوں مکمل ہو جاندی تے میری دل دی خواہش پوری ہو جاندی۔ آپ نے میرے آقا حسین پاک نے فرمایا ہمدم پریشان نہ ہو، کتنی دیر اس کتاب پوری کر لی سے، حضور 3 سالہ وچ وہ کتاب مکمل ہو جاسی، فرمایا پریشان نہ ہو، میں اپنے رب کو تینوں 3 سال زندگی ہور لے کے دے چھوڑا۔ 3 سال رب کو تینوں زندگی موت دے ویلے کم آئے کہ کوئی وقت تا آ گیا، پر سائیاں دی غلامی انہاں کیا پتروں میں ڈاکٹر ایویں پیاندن میں 3 سال کوئی نہیں مرنا، پھر وہ میرے کل کتاب موجود ہے، شان امام حسین وچ لکھ دے رہے یہ شاہ جی تقریر پہ کرتے آنا، حضرت ابراہیم تے ذکر حسین، حضرت اسماعیل تے ذکر حسین، حضرت موسیٰ تے ذکر حسین، انہاں پہلے اس ترتیب نہ ذکر کیتا ہے، پہلے کسے نبی نہ ذکر کیتا ہے، پھر ابو حسین پاک نہ ذکر کیتا ہے،
نبیاں دا ذکر کر کر کے حسین دا انہاں ذکر کیتا ہے 3 سال کتاب لکھ دے رہے جدو کتاب مکمل ہوئی آخر تے لکھ لیا تمت بالخیر اسرائیل بھی آگئے انہیں آکے ہمدمی بزرگ 3 سال پورے ہو گئے کتاب بھی مکمل ہو گئی ہے ان آنکھوں تے آ جا تو اس واسطے موت دے ویلے توانو اہل بیت دی محبت دوسری مقام ان اگا تشریح نہ کرسا اند القبر کی قبر جاؤنا ہے کہ نہیں جاؤنا جیون دا یقین کوئی نہیں مرن دا یقین پر ویکھو نا ایس گھر وچ سردی تو پہلے سردی دا انتظام کردے ہیں گرمی تو پہلے گرمی دا انتظام کردے ہیں گرمی نہیں آمدی تے بھاویں ادھارا پکھا لینا پوے جڑا امیر ہے او اے سی لیندا ہے گرمی دے کپڑے لینے ہیں پر یقین کوئی نہیں پتہ نہیں اس پکھے دی ہوا تھلے بانا یا نہیں بانا یقین کوئی نہیں پتہ نہیں اے گرمی دے کپڑے پاؤنے یا کوئی نہیں پاؤنے او لوگوں لیکن گرمی تو پہلے گرمی دا انتظام کرتے ہیں آج اے جملہ سن کے اپنے دل تے مہربانی کر کے لکھ لو قبر تو پہلے کچھ قبر واسطے بھی سوچ قبر تو پہلے کچھ قبر واسطے سوچئے ایتھے ایک جملہ میں پیش کر دینا ایک بزرگ فوت ہوئے تے خواب پہ دوجے بزرگ نو ملے تے انہاں پوچھیا سناؤ قبرچ کی گزری قبرچ کی گزری تے انہاں کیا قبر وچ گھر تے رکھ کے نا برادری رکھ کے دوست احباب رکھ کے واپس چلے گئے تے ایک بڑی سونی صورت والا جوان آیا وہ میرے سجے موٹے نال آ کے کھڑو گیا اللہ دے واسطے اے گل دل چ بٹھا بھی لویا تے عمل بھی کر لویا ہے عمل والی گل سجے موٹے نال آ کے کھڑا ہو گیا تے 2 فرشتے میرے حساب کتاب واسطے آئے او جدوں حساب لین لگے ڈرونیاں شکلاں تے سجے موٹے والا آدا ہے گل نرمی نال کریا ہے تھوڑی جی ہور محنت کرو گل نرمی نال کریا ہے گل نرمی نال کریا ہے سختی نہ کریا ہے انہاں بڑے پیار نال سوال کیتا اجی او کردے ہی بیان تے او دے نال بھی ایک سونا جوان او میرے سرانے کھڑا ہو گیا او دے چہرے وچوں نور پیا نکلدا ہے او جڑا سرانے آیا او نے آکھیا فکر نہ کری میں بھی آ گیا فرشتیاں سوال کیتا او فرشتے جانن لگے میں سجے موٹے والے کول پوچھیا تو کون ہے اس قبر وچ پھرا بہنا پوتر برادری دوست چھڈ گئے تو کون ہے او سجے موٹے والے آکھیا میں تیری فجر دی نماز میں تیری فجر دی مسجد تا ایڈی سونی بن گئی لیکن اے پھبڑی تھوڑے کلینا نہ نہیں اور شیشے تے دروازے نہ نہیں اندر بھاوے اے سی لالو اے سی نہ نہیں سجڑی اے تیرے سجدیاں نال تے تیری نماز نال مسجد سجدی سبحان اللہ سبحان اللہ رونا آ جاندا ہے لوگوں ساڑیاں اج سڑکاں آباد ساڑے اج چوک آباد ساڑے اج دیگر ویلے گراؤنڈ آباد بالکل ہر جگہ تے رش ہے تے جے نہیں رش تے نماز دے ٹائم مسجد وچ رش ہو یا امام حسین دی قربانی دا اے مول ہے علی اکبر دی جوانی لٹامن دی اے قدر ہے عباس دے بازو کٹامن دی اے قدر ہے کہ اسی مسیح تو دور روی اسی قرآن تو دور روی 2 بچے ہیں قرآن پڑھے ہیں میرے نبی دی حدیث ہے من قرأ القرآن جائے قرآن پڑھیا وعمل بما فی او دیتے عمل کیتا البسا والداہ تاجا قیامت والے دن قرآن پڑھن والے دے ماں پیونو رب تاج دے سی دوہو احسن من دو الشمس او دی چمک سورج دی چمک نڑوی ٹھیر سبحان اللہ جس دے بچے یا بچی قرآن پڑھیا قیامت نو او دے ماں باپ نو کی ملنا
سارے بولو جڑے لینا چاہتے بولو تسی اج انگلش میڈیم ول بڑا زور لیندے بالکل جے مسیتے کھلنا ہے نا تے ایویں ہی بال نو نہ منہ ماں دھونا ہے نہ وضو کراؤنا بس ایویں ہی اس اکھی مڑدے ہیں مسیتے جا کے کوئی ہاتھ منہ دھونا ہے تے جدو سکولے کھلنا ہے اس لیے امی جی پہلے انہوں چنگی طرح نمونا ہے پھر انہوں پینٹ شرٹ پیک کرنا ہے اور پوڈر لاؤنا ہے اور سرما لاؤنا ہے اور بھبا کے چن ہوڑ جا مسیحتن کوئی تیاری نہیں پر میری ماں میری بہن میرا بھائی جس پتر نو سکول نے شاک نال پیا کردا ہے اس سائنس تیری قبر چ کوئی نہیں کم ہونا انگلش تیری قبر چ کوئی نہیں کم ہونا فزکس تیری قبر چ کوئی نہیں کم ہونا ریاضی تیری قبر چ کوئی نہیں کم ہونا قبر وچ کم ہونا تے اللہ دے قرآن کم ہونا پر ایڈی توجہ کوئی بولو یہ قرآن تے ساڈا زور جو کوئی نہیں قرآن تے زور لگا ہے زہرا دے پتران دا سبحان اللہ تے میں اگلا جملہ شاہ جی بیٹھن قرآن تے زور لگا ہے میرے حسین دی بہن سیدہ زینب دا سبحان اللہ قرآن تے زور لگا ہے حسین دی بیٹی سیدہ سکینہ دا بے شک اس بابے نو قبر بزرگاں کی فرمایا ہو سکے سجے پاسے کون آیا ہے تیری نماز بولو بولو فجر دی نماز آ جڑی تسی سو کے گزار چھڑ نماز دی پرواہی کائی مولا علی شہید ہوئے تے نماز وچ حضرت عمر شہید ہوئے تے نماز وچ حسین شہید ہوئے تے نماز وچ تے تواں مینوں پرواہ کوئی اس کی یا کیا سجے موٹے کی شاہ ایو پیغام امام حسین شہادت تیسی بیان کرتے ہیں میں ساڑھی اکھم چو آنسو آ جاون تو گل یاد تازہ ہو جاوے بگرنا اصل حسین دی قربانی اے ہے کہ اسا نمازی بن گئے دل وچ آل بیت دی محبت ہوئی زبان تے قرآن ہویا کہ حسین ہاتھ تو پکڑ کے نانے نو اکسی ہے میرے ان کی پروگرام میں فجر ویلے آنا ہی نہیں گا کوئی نہیں آنا تو اسا ویلے نہ فارغ کیتا پر نہیں انشاءاللہ سمی پڑھنی ہے باجوان انشاءاللہ تو سمی صبح بولو اچھا یہ کوئی بندہ مثلا میں تواڈی محفل تے ہوندا پیا تے اوتھے مینوں کوئی بندہ پھد لیندا تے تو نہیں جاؤں میں زور لایا بھئی جاؤنا ہے میرے پتر فاروق تے باقی دوستہ اتنی پیار نہ محفل کی تھی شاورہ دا حکم ہے میں جاؤنا ہے او بندہ میرے نہ لڑ پوے میرا کوئی نقصان بھی کر چھڑے پر مڑ بھی میں آ جاواں تے ایمان نال دسو تسی کیڈے راضی دسو یار اینو بندہ دشمن روکدا رہیا ہے اس اینو تکلیف بھی پہنچائیے پر مڑ بھی یہ ساڈی محفل وچ آ گیا ہے جیڑا ہر غیرت والا باضمیر بندہ ہے وہ بڑا راضی ہو سی کہ اتنی تکلیف چل کے آ گیا ہے ہن تسی صبح ستے پہندے ہو شیطان تھانوں تھپکی پہ دیندا ہوندا ہے سہ جا تے جیڑا ہمت کرے شیطان نو کہ پرا ہو مینوں تو روزی نو دیندا مینوں خدا وہ اس دشمن نو پرا کر کے مسیتے آ کے سجدہ کرے تے اللہ کیڈا راضی ہونا ہے میرا دشمن روکدا رہیا ہے پر دشمن دے آنکھیں نہیں لگا آ گیا ہے سر سجدے وچ رکھدا ہے تے اللہ فرماندا ہے ہن منگنا تیرا کام ہے تے دینا سبحان اللہ سجے پاسے کی آیا آخر تے وہ جڑا سرانے اللہ آیا نا بہت سونا جوان وہ دی گل بھی کرا چاہو کی وہ اللہ دا قرآن اللہ دا قرآن قبر وچ کائے ہونا قرآن نماز تے نال میرے حسین دا نانا شاہ جی بیٹھن
غوث پاک دے بہوں عقیدت مندن تے ہونا بھی چاہیے. غوث پاک دا ایک دھوبی آ تے جدو قبر چ گیا نا تے فرشتیاں آ کے پوچھیا تیرا رب کون ہے تے اس فرمایا میں غوث دا دھوبی ہاں. انہاں فرمایا تو نبی تیرا کون ہے؟ اس آکھیا میں غوث پاک دا دھوبی ہاں. انہاں آکھیا تیرا دین کی ہے؟ اس آکھیا میں پیراں دے پیر دا دھوبی ہاں. انہاں اللہ دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ سی کچھ جاننے ہیں اے کچھ پیادا ہے. فرمایا تانوں سمجھ نہیں پی ہوندی او دسدا تا پیا ہے جڑا غوث دے کپڑے دھومن والا ہوئے او اللہ نو بھی جاندا ہے, او نبی پاک نو بھی جاندا ہے, او دین نو بھی. تو اے دو کم تا اج پکے کرو. حسین پاک دے نا تے پہلا کی جی آخر تک دعا قرآن, دعا قرآن. ہن آؤ حضرات گرامی میرے آقا امام عالی مقام دے غلاموں, قبر وچ آل رسول دی محبت کم ہونی ہے. قیامت نو جدوں اٹھنا ہے آل رسول دی محبت کم ہونی ہے. ہاں ہاں پل صراط تے آل رسول دی محبت کم ہونی ہے. سیالوی صاحب ذرا نوکری میرے ول ویکھ کے دیو, چونکہ پورا محرم الحمدللہ حاضری ہے, ساتھ دیتا کرو, توجہ فرماؤ. پل صراط تے آل رسول دی محبت کم ہونی ہے. جتھے عمل تلنے نے اوتھے آل رسول دی محبت کم ہونی ہے. جدو نام اعمال ملنا ہے ادو آل رسول دی محبت کم ہونی ہے. تو پھر پیغام کی ہے دو جگ وچ آرام جو چاہے, دو جگ وچ آرام جو چاہے نہ چھٹی در پنج تر دا نا منصوری عبادت تیری نہیں پیار اگر پنج تر دا اور کسے تو ڈرنا رکھی دل وچ ڈر پنجتا دا دوزخ کیوں سارے جدے دل وچ گھر پنجتا. اسے واسطے پیارو اٹھ دے بیٹھ دے چلتے پھر دے کھاندے پیندے پاکاں دا ذکر کرتے رہ کرو. جس میں پلچی بیٹھو نبی پاک دا ذکر, نبی پاک دی آل دا ذکر, نبی پاک دے اصحاب دا ذکر اے کرتے رہ کرو. کیوں دعا جہانہ وچ اے ذکر کم آنا ہے, انہاں دی نسبت کم ہونا ہے, انہاں دی غلامی کم ہونا ہے. اگے میں گل کیتی ہے کہ انہاں دے ساڈے تے بڑے بڑے احسان نے. اور ایک شعر پڑھ کے میں پھر اگلی گل کرنا. عاشق آندہ ہے اسی نوکر آل محمد دے, اسی نوکر آل محمد دے, ساڈی جد تے جان حسین, ساڈی جد تے جان, ساڈی جد تے جان حسین سے جتے پتر پھرا سب راہ خدا, جتے پتر پھرا سب راہ خدا, کیتا بہو احسان حسین. اس میں پر زیادہ جوان بیٹھے نے. او جوانوں میں جوان دی گل کرن لگا. جناب علی اکبر میرے آقا حسین دی بارگاہ وچ عرض کردا ہے بابا
مینوں اجازت دیو نا میں اپنی جوانی نانے دے دین دوار چھڈاں اپنی جوانی قرآن دوار چھڈاں میرے حسین فرمائے پتر بیٹا میرا ہے پیارا بھی بڑا ہے میں تینوں کیویں اجازت دیواں عرض کیتی بابا دین جو بچاؤنا ہے فرمائے پتر میرے ولوں دی اجازت ہے اپنی پیاری پھپھو سیدہ زینب کو اجازت لے لے او تینوں 18 سال تینوں نازا نال پال دی رہی ہے تینوں پیار نال پال دی رہی ہے جا پھپھی کو اجازت لے لے جوان علی اکبر اپنی پھپھی دے خیمے تے بوئے تے گیا ہے 10ویں دا دن آل نبی قرآن پہ پڑھتے نے سیدہ زینب قرآن پہ پڑھدیاں نے میریاں ماما تے بہنا بچیاں جڑیاں گھراں وچ سندیاں پئیاں او ماں تسی زینب دیاں نوکرانی ہو تسی سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دیاں نوکرانیاں بن کے قرآن گھر وچ پڑھیا کرو جدوں اماں قرآن پڑھسی تے پتر قرآن پڑھسی جدوں اماں نماز پڑھسی تے پتر نماز پڑھسی جدوں اماں درود پڑھسی تے پتر بھی درود والدین دی تربیت دا بڑا اثر ہے جناب سیدہ زینب دامیاں لے دیں ترے دیں ہو گن آج آل نبی دا پانی بندے آل نبی دا کھانا بندے حسین پاک دی بہن قرآن پی پڑھتی ہے علی اکبر نو ایکھے ہے میرا علی اکبر آیا ہے میرا لانگ آیا ہے عرض کی تھی پپھی سوالی بن کے آیا فرمایا پتر سوال کرنا یا مدینے وچ کرے ہیں سوال کرنا یا اپنے گھر وچ کرے ہیں تینوں سوال کرن لگیاں لطف آویا مینوں تیری خواہش پوری کر دیاں لطف آویا پر اج میں پردیس وچاں اج میں کربلا وچاں چن نالو سونیا پترا سوال کر پر پانی نہ منگی روٹی نہ منگی ستو نہ منگی میرے کول ہور کوئی شے نہیں عرض کیتی پھپھی پانی منگن نہیں آیا کی منگن آیا اکھے جان قربان کرن دی اجازت لین آیا اولادا والے ہو بچے تواڈے بھی ہیں لیکن ذرا غور تے کرو حسین دا پتر اپنی پھپھی نو آ جائے جان قربان کرن دی اجازت لین آیا سیدہ پاک نے فرمایا پتر میں تیرے واسطے یمن چوں جوڑے منگا کے رکھے نے میں پتر دی شادی کرنی ہے میں اپنے پتر نو دولہا بناونا ہے او چنن سونیا پترا تینوں کیویں اجازت چ دیواں آفرین جوانوں تہاڈی محبت نو اللہ تہاڈے نکلے اترو قبول فرمائے مرحبا تہاڈے اس جذبے نو رات دا کتنا وقت گزر گیا ہے لیکن پھر بھی پاکاں دی غلامی پہ کر دیو شب عاشور دا صدقہ کربلا دے شہیداں دا صدقہ اللہ تانوں دعا جہاناں دیاں برکتاں عطا فرمائے جناب زینب پاک نے فرمایا پتر کیویں اجازت دیواں میرے تے اے پروگرام نے عرض کیتی اے پھپھو نانے دے دین نو مشکل بن گئی ہے میں جوانی نہ دیواں میں اپنی جان قربان نہ کراں کون دین بچے سی سیدہ زینب پاک نے جدوں علی اکبر ول ویکھے آئے ایک عجیب کیفیت تاری ہو گئی ہے غشی تاری ہو گئی ہے حسین نو پتہ لگا میری بہن بے ہوش ہو گئی ہے میری بہن دی کیفیت عجیب ہو گئی ہے حسین آئے فرمایا علی اکبر جی بابا فرمایا اپنا منہ اپنی پھپھی دے قدماں تے رکھ جدوں قدماں تے رکھ سے قدماں نو ٹھنڈک پہنچی حضرت سیدہ نگاہ کھولنے سنگیاں حضرت علی اکبر جدوں پھپھی دے قدماں ول جھکے آئے پھپھی دے قدماں ول جھکے آئے تے کی ویکھے آئے سیدہ زینب اٹھ کے بیٹھ گئیاں نے تے فرمایا تیری شکل نانے والی ہے میرے پیراں تے نہ رکھ تیری صورت نانے والی ہے میرے قدماں تے نہ جھک ان کر کے جناب علی اکبر الوداع پہ کر دے اجازت لئیے اپنے بیمار ویر زین العابدین نو پر میں ویرہ میں جا رہا ویرہ میں جا رہا لے او پیر حوالے رب دے بھائیاں دا جد بھائیاں دا بھی چھوڑا بڑا عجیب ہوتا ہے ویرہ دا بھی چھوڑا بڑا مشکل ہوتا ہے او لوگوں جدوں علی اکبر جامن
لگے فرمایا زین العابدین میں جا رہا سکینہ نو رون نہ دیوی مدینے جا کے سیدہ سغرا نو میرا سلام آکی اے پیارے علی اکبر اپنی پھپھو دے پردے دا خیال رکھی اے زین العابدین اپنی اماں دے پردے دا خیال رکھی ایران دی شہزادی ہو کے نو شیروان آدم دی پوتری ہو کے آج کربلا دی مٹی تے تیری ماں بیٹھی ہے جمان علی اکبر سب نو الوداع کر کے خدا حافظ کہہ کے جدو اپنی سواری ول ٹرن لگے تڑپ جاسو بھیڑا بہت پیاری ہوندی ہیں دیاں دا منہ بھیڑا نہ باپ ویکھ سکدا ہے نہ ماں ویکھ سکدی ہے دیاں دا منہ بھیڑا نہ پھرا ویکھ سکدے جدو انج کر کے علی اکبر تیار ہو کے خیمے وچوں نکلے نے تے جناب سکینہ نے راہ روک لیا ویرا سارے نو ملے مینوں جانن جاندی واری مینوں کیوں نہیں ملدا پیا پر میں سکینہ کی چاہندی ہے اگے ذرا بیٹھ جاؤ میں بھی ویر دے سینے نال رکھ کے ویر دا متھا چوم لواں علی اکبر بہ گئے نے اپنی بہن نو انج سینے نال لایا ہے بہن چپ گیا دیے ویرا اے بوسا میرا اے بوسا سغرا مدینے والی دا ہے جدے نال 1 مہینے دا وعدہ کر کے آیا سی آفرین جوانوں تواڈی محبت نو اللہ تواڈے نکلے آنسو قبول فرمائے زہرا تواڈے تے راضی ہوے علی تواڈے تے راضی ہوے یقیناً راضی ہو رہے ہیں اے اتھرو مال واسطے نہیں نکلتے پے حسین دے لال واسطے نکلتے پے اے اتھرو کسے ہور واسطے نہیں نکلتے پے نبی دی آل واسطے نکلتے پے نے اپنا کنیکشن جوڑ کے وہ سکینہ یا دیے ویرا اے میں اپنی جگہ تے چکے ہیں اور مدینے والی بہن سغرا واسطے تیرا متھا چکے ہیں 1 مہینے دا جدے نال وعدہ کر کے آیا ہے میرے امام دا پتر اپنی بہن سکینہ نو تسلیاں دے رہے ہیں پر اس بہن نو کیویں تسلی آوے جدا چاچو عباس گئے تے بازو کٹی گئے نے جدا چاچے دا پتر قاسم گئے تے بوٹیاں ہو گئیاں نے لوگوں بڑی عجیب کیفیت ہے حسین جدو حسین نے اپنے پتر علی اکبر نو گھوڑے تے چڑھایا ہے علی اکبر میدان مل کے آئے علی اکبر جدو میدان مل کے آئے مقتل دیاں کتاباں وچ تاریخ وچ لفظ لکھے نے جدو خیمے وچوں نکلے ہے میرا علی اکبر خارج غلام کا انہ البدرو خارج غلام کا انہ البدرو یزیدی لشکر وچ حال چل مچ گئی او لوگو خیمے وچوں او نکلے ہے جیتا چہرہ 14ویں دے چن ورگا چودھویں دے چند دی طرح میرے علی اکبر دا چہرہ ان میں تو اڈے کل پوچھنا بڑے حوصلے نال میں جواب دیو جڑا دشمن کی نظر وچ چودھویں دا چند نے او اماں دی نظر وچ کیڑا سونا او اپنیاں بہناں دی نظر وچ کیڑا سونا سی پر جناب علی اکبر گئے جرت نہ لڑے اگر میرے رب نے انہاں سیداں دا امتحان لینا مقصود نہ ہوندا کلا علی اکبر اے 22,000 لشکر والیاں بھیڑاں واسطے کلا علی اکبر کافیا کیونکہ پوترا جو علی دا ہے بولو پوترا علی دا مقابلہ کیتا ہے ان جرت نہ مقابلہ کیتا ہے کہ یزیدی آکھن لگ پے او انج پیا لگدا ہے جویں نجف وچوں مولا علی میدان وچ آ جس پاسے علی اکبر جاندا ہے مولی گاجر کی طرح سر کٹے آخر کار انہاں کیا اکو باری حملہ کرو
میں ان کس درد نال کنا جملیاں نال عرض کراں جناب علی اکبر تے سجیوں کھبیوں اگوں پچھوں حملہ حسین دا لال زخماں نال چور چور ہو کے سینے وچ برچی کھا کے گھوڑے دی زین تو زمین ول آئے بین سکینہ جنگ دا منظر پی وے دیا خیمے دے بوبے تے کھڑو کے وے دی پیا کدی میرا ویر سچے جاندہ ہے کدی میرا ویر کھپے جاندہ ہے او پیارو جدوں حسین دلال علی اکبر گھوڑے تو زمین تے آیا ہے ننی سکینہ دوڑ کے گئی ہے بابا بابا میرا ویر اکبر مینوں گھوڑے تے نظر نہیں آ رہا جاؤ میرے ویر دا پتہ کرو شالا نہ بچھڑن ویر کسے دے تے نہ ہون نمانیاں بھیڑا جس بھیڑ دا ویر نہ کوئی اس کی دنیا تو لے بس حضرات آخری جملہ علی اکبر زمین تے آئے انج لگا جس طرح رہر تو اللہ تو قرآن زمین 18 سال کا شہزادہ 3 دنوں پیاسا زخماں نال چور چور ہو کے اپنے ابے نو سج ماردا ہے یا ابتا یا ابتا اے میرا ابا اے میرا بابا 18 سال دا پتر جدو سکتا ہے 57 سال دا بڑھڑا اور پیاسا اور لاشا دھو دھو کے تھکیا حسین آجا جی میرا اکبر جی میرا اکبر جناب امام حسین آئے علی اکبر دا سر چاہ کے اپنی جولی وچ رکھ لیا تے متھا چوم کے فرمایا علی اکبر ذرا نگاہ تا کھول تیرا ابا حسین آیا ہے او چل نالو سونے پترا ذرا میرے نال گل تا کر حسین آیا ہے علی اکبر نگاہ کھولیے تے فرمایا چل نالو سونے پترا کوئی تیری تمنا تے دس کوئی تیری آرزو تے دس عرض کی بابا ایک واری میں نو چاہ کے نا خیمے لے جاؤ آخری واری بھیڑ سکینہ نو مل لو حضرات گرامی اے ایسے درد بھرے واقعات کما حق کو کون بیان کر سکتا ہے امام انج کر کے پتر نو چاہیا تو چاہ کے خیمے بن لے کے آ رہے ہیں تے فرشتے تڑپ کے اکھن لگے مولا انج کدی ہویا تے نہیں کہ ابا پتر دا لاشا چاہے انج کدی ہویا تے نہیں فرمایا ویکھو میرا عاشق حسین ہے اج جابر تے جبر بھی ویکھ لو تے صابر دا صبر بھی 1400 سال بعد آج میں واقعہ بیان پہ کرتا ہوں تھوڑی یہ حالت ہے تس تھوڑیاں چیخاں پیاں نکل دیاں تسی تڑپ دے پئے ہو میں ایمان نر دسو جدو حسین چاہیا حلیا کلیجہ عرش دا اکبر دی لاش تے جس ویلے موڑھیاں تے چاہیا حسین اللہ تو انہوں اجر عظیم عطا فرمائے اللہ تو اس محبت کو قبول فرمائے بس میری گزارش یہ ہے کہ امام پاک دی اس قربانی دی قدر یہ ہے امام پاک دی اس قربانی دی قدر یہ ہے کہ اسی دین نال محبت کریے دین نال پیار کریے قرآن نال پیار کریے نیکی نال پیار کریے نظام مصطفیٰ نال پیار کریے حضور دی سنت نال پیار کریے تاکہ میرا علی اکبر راضی ہو جائے تو انشاءاللہ کوشش کر سکتے پاکان دی بارگاہ وچ بیٹھے ہیں تو اے دے وچ بھلائی پہ ساڈی زندگی دا مقصد او دی بندگی ہے انہوں راضی کرنا ہے اللہ پاک
تھوڑی میری حاضری قبول فرمائے، تھانوں سب نوں جزائے خیر عطا فرمائے۔ کھڑے ہو جاؤ، ایک شعر سلام دا، اس تو بعد قبلہ دعا فرمائے۔